السلام علیکم جی، گڈ مارننگ۔ کی حال چال اے سب دا؟ خیریت نال او، ٹھیک ٹھاک او؟ تے اج ہو رہیا جی گھر چ پینٹ دا کم۔ دیواراں تہانوں پتہ کافی خراب سن، تے جدوں ولاگ بندا سی نا، فیر اوہدے چ ہور پتہ لگ جاندا سی کہ ایہہ وی کم ہون والا تے ایہہ وی کم ہون والا۔ تے دیواراں ایہہ پینٹ شینٹ شروع ہو گیا الحمدللہ، تے انشاءاللہ 2-4 دن چ ریڈی ہو جاندیاں۔ تہانوں پتہ ساڈا ہاؤس نیم اے گرین ویلی، تے ساڈا تھیم جیہڑا اوہ گرین ای اے سارا۔ تے گیٹ وغیرہ اے سارا ہن انشاءاللہ جیہڑا نا اوہ گرین ہو جائے گا۔ تے میں ہن جانا اے پولیس سٹیشن، مینوں تھوڑا جیہا کم اے سوشل ورک، تے اوہدے واسطے ہن میں نکلن لگا۔ السلام علیکم جی، گڈ مارننگ، جمعۃ المبارک، خوش رہو، آباد رہو، دعاواں چ یاد رکھو۔ اگر نویں او تے سبسکرائب کر دیو، اگر آلریڈی سبسکرائب کیتے اے تے شیئر کر دیو۔ تے تہانوں دسیا سی کہ گھر چ پینٹ دا کم جیہڑا شروع ہو گیا اے۔ تے الحمدللہ اج جمعہ، کل اصل بھائی لگے سن تے اج جمعہ سی تے فیر اوہناں دی چھٹی سی۔ پروسیجر سٹارٹ ہو گیا اے، تبدیلی جیہڑی اے تہانوں نظر آ رہی اے۔ تے انشاءاللہ اللہ تعالیٰ خیر کرے، جلدی ایہہ کمپلیٹ ہو جائے گا۔ تے میں تے چھوٹے لالا مطلب ہاشم علی اسی جا رہے آں جمعہ پڑھن۔ ہاں جی بھائی جی، اج لائٹ آف اے صبح دی، تے بھائی دی شلوار قمیض پریس نئیں ہوئی، سو اج پینٹ شرٹ چ ای چلے دا۔ ہاں جی، ایہہ گلیاں دی صفائی ہو گئی اے تے گند پا کے ٹر گئے نیں۔ کی حال جے؟ ٹھیک ٹھاک او؟ ایہہ پاکستان چ صفائی ہوندی اے تے انج ہوندی اے۔ ایہہ ہن 4 دن پیا رہوے دا۔ السلام علیکم، کی حال جے؟ ٹھیک ٹھاک او؟ خیریت؟ ہاں جی حبیب اللہ، کی حال اے؟ ماشاءاللہ، ماشاءاللہ، صفائی ہو رہی اے۔ ایدھر تے ویکھ نا، صفائی ہو رہی اے۔ یہ نبی پاک علیہ السلام کا فرمان ہے، لہٰذا آپ محبت سے فرمائیں، صلی اللہ السلام علیکم، کیا حال ہے؟ علیہ وسلم۔ کیا حال ہے؟ ٹھیک۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام فرما رہے نیں، ینادی مناد۔ ہاں جی قاسم علی، جمعہ پڑھ آئے او؟ اچھا جی، ماشاءاللہ جی۔ بھٹی صاحب، ایہہ کروا کے لیائیو ذرا، ایہہ بٹن وچکار والا پریس۔ گھر بیٹھے۔ نہیں، چاچو صدام۔ نہیں، نہیں۔ چاچو صدام۔ ہاں جی لالا جی، یہ گاڑی کی چابی بنی ہے اور یہ سینٹر والا بٹن پریس کریں نا تو کرنٹ پڑتی ہے۔ تو یہ بچے لے کے آئے ہیں، ابا یہ کریں۔ میں کہا نا پتر، میں آپ کا ابا ہوں، سو مجھے سارا پتہ ہے۔ یار یہ کیا بات ہوئی؟ میں کہا نہیں، یہ حاکم علی پرینک کر رہا تھا میرے ساتھ، تو اب میں نے کہا یہ ہم کریں گے پرینک۔ قینچی نال نا سینٹر والا بٹن جیہڑا نا، اوہ پہلاں ویکھ لینا صحیح اے بٹن نا۔ اچھا، نہیں، میں پتہ نہیں کی ہوندا اے، تے میں ہن فیر بھیجنا واں، چیک کرنا واں، پریس ہوندا اے تے فیر میں ٹھیک کرا کے، شاکر وی آ گیا تے شاکر نوں کہنا، میں تے لگا رہیا، میرے کول نہیں ہویا۔ وچکار والا بٹن دبائی نہیں جاندا۔ سینٹر والا۔ اوہ کرنٹ والی ہونی اے نا۔ دادا نہیں کدی ویکھیا کتے۔ لو جی، بریانی آ گئی اے تے بریانی جیہڑا شروع ہون لگی اے تے اس توں بعد جیہڑا نا اوہ لین گیا چاہ تے فیر پینے آں چاہ۔ کیوں جی بھا جی؟ بھا جی، زندگی بڑی سپیڈ نال جا رہی اے۔ ایہہ لنگھدی اے پئی، زندگی لنگھدی اے پئی بڑی سپیڈ نال۔ یا کھا کے لنگھا لو تے یا سوں کے لنگھا لو۔ سکھ ہے ای جے، نہیں تے بھا جی دکھ ای دکھ جے۔ میں اپنی بنانا پیا بھا جی، ایہہ جیہڑا ویکھے دا یاد پیا کرے دا۔ ٹائم نکل جانا، فیر واپس نہیں جے آؤنا۔ جا۔ اتے ایہناں نوں اللہ تعالیٰ خیر کرے، تندرستی دے، شوگر نیں تے کم چکے نیں۔ اتوں لیزر وی کراندے نیں میں بھا جی اکھاں دا۔ جی ہاں۔ تے ایہہ چولاں نے ساڈی یوٹیوب فیملی دعاواں کر کر کے تھک چلی اے۔ ایہہ چولاں نے انھیاں کیتیاں نیں۔ مینوں پچھو، بھا جی، ایہہ چول کھاندے کنے کو سن؟ اللہ تعالیٰ زندگی دے ایہناں کشمیریاں نوں، روٹی ویکھ کے اونج ای انھے ہو جاندے نیں۔ صحیح گل اے۔ ہاں جی چاچو جی، میں گل غلط تے نہیں کیتی۔ اوہنے آکھیا روٹی کھا کے رج کے تے اوہ کو نظر ای نہیں آوندا۔ نظر ای کوئی نہیں۔ ماشاءاللہ، نہیں، میں نہیں پینا اے۔ ماشاءاللہ۔ دودھ بانٹا جا رہا ہے، دودھ، دودھ، دودھ۔ ہن چاہ پیائی آ تے اتوں ددھ پیانا ای فیر۔ ماشاءاللہ، اللہ پاک برکت عطا فرمائے۔ ہاں جی ماما جی، سناؤ۔ میں ہن چاہ پی کے آیا واں۔ ہن توں آہندے نیں ددھ دی ناں نہیں کرنی چاہیدی اے، بدتمیزا۔ ہاں جی۔